ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وعملوا الصالحات لنكفرن عنهم سيئاتهم ولنجزينهم أحسن الذي كانوا يعملون جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تے چلنا چاہیدا ہے جیڑا سونے نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا چاہیدا ہے۔ اور یارو سنت رسول دے رنگ دے وچ سانو تن من رنگنا چاہیدا ہے پاویں رس دیے دنیا تے رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا ہے۔ ہر قسم دی حمد و ثنا خالق ارض و سما دے واسطے جڑا ساری کائنات دا حاجت روا مشکل کشا غوث اعظم دستگیر اور لاجپال ہے۔ خالق کائنات دی تعریفات و تسبیحات تحمیدات و تمجیدات دے بعد ان گنت لا تعداد اور بے شمار درود و سلام امام الانبیاء سید الاتقیاء شافع روز جزا شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جنہاں نو رب العالمین نے اس کائنات دی ہدایت اور رہنمائی واسطے نبی بنا کے مبعوث فرمایا۔ سامعین حضرات، اس دنیا تے رہندیاں ہویاں ہر شخص ہی گنہگار ہے اور ہر شخص نو اے چاہیدا ہے کہ اپنے گناہاں دی معافی واسطے اپنے اللہ ذوالجلال دی طرف رجوع کرے، اپنے رب دی طرف رجوع کرے اور ایسے نیک اعمال کرے، نیکیاں کر جائے، نیک کم کر جائے، نیک اعمال کر جائے جنہ دی وجہ تو اندے گناہ معاف ہو جان اور وہ انسان اللہ ذوالجلال دے ہاں کامیاب و کامران ہو سکے۔ حج دے عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں ایسے ہی چند اعمال دا بڑے ہی اختصار دے نال تذکرہ کرنا چاہنا
جڑے اعمال جڑیاں نیکیاں گناہاں نوں بخشان دا ذریعہ بندیاں نے، گناہاں نوں معاف کروان دا سبب بندیاں نے، تو میرے بھائیوں قرآن مجید نے یہ بات سانوں سمجھائی ہے، نیک اعمال دے وچوں پہلا عمل جیڑا اگر اسیں کر لئیے تے اللہ ذوالجلال ساڈے گناہاں نوں معاف فرما دین گے، ساڈیاں خطاواں نوں، ساڈیاں لغزشاں نوں اور ساڈیاں برائیاں نوں معاف کر دین گے۔ صرف معاف ہی نہیں کرن گے بلکہ انہاں نوں نیکیاں دے اندر بدل دین گے۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا، غور کر دے جانا، پہلا عمل وہ ہے بندے دا ایمان لانا اور اندے تو بعد نیک اعمال کرنا، یعنی ایمان لانا پہلی شرط ہے۔ اگر بندہ ایمان والا نہیں، جنہیں مرضی نیکیاں کر لے، جنہیں مرضی نیک اعمال کر لے، اس بندے دیاں نیکیاں اللہ ذوالجلال دے ہاں قابل قبول نہیں ہیں۔ یعنی اگر وہ اپنے گناہاں نوں مٹانا چاہتا ہے تو پھر سب تو پہلے انہوں ایمان لیانا ہوئے گا، اور ایمان لیان تو بعد انہوں نیک اعمال کرنا ہون گے۔ یہ بات قرآن مجید دے اندر اللہ ذوالجلال نے بیان فرمائی ہے، غور کر دے جانا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا وعملوا الصالحات لنکفرن عنہم سیئاتہم وَلَنَجْزِيَنَّهُمْ أَحْسَنَ الَّذِي كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، مال کے کائنات نے فرمایا او لوگ جڑے ایمان لے کر کے آئے نے، سب تو پہلے ایمان لے کر کے آئے نے اللہ ذوالجلال دی ذات تے اور سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات تے ایمان لے کر کے آئے نے، آسمانی کتاباں تے، آخرت دے دن تے، مرن تو بعد دوبارہ اٹھن تے ایمان لے کر کے آئے نے، اور ایمان لیان تو بعد انہوں نے نیک عمل کیتے نے، نیک کام کیتے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات نو سمجھا رہے آئے کہ وہ لوگ جڑے ایمان لیان تو بعد نیک عمل کرن گے، مال کے کائنات نے فرمایا لَنُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ، میں اللہ ذوالجلال انہاں لوگاں دے ایمان لیان تو بعد نیک عمل کرن والیاں دے میں اللہ ذوالجلال انہاں دے گناہاں نوں معاف کر دیواں گا۔ لَنُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ، میں اللہ ذوالجلال انہاں دے گناہاں نوں معاف کر دیواں گا، انہاں دیاں غلطیاں نوں معاف کر دیواں گا۔ وَلَنَجْزِيَنَّهُمْ أَحْسَنَ الَّذِي كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ ذوالجلال انہاں دے گناہاں نوں معاف کرن گے، انہاں دے گناہاں نوں معاف کرن گے، اور گناہ معاف کرن دے نال نال اللہ ذوالجلال انہاں دیاں جڑیاں نیکیاں نے، انہاں دے جڑے کیتے ہوئے نیک اعمال نے، اللہ ذوالجلال انہاں دا اچھا بدلہ انہاں نوں عطا کر دیون گے۔ اللہ اکبر کبیرہ۔ سامنے حضرات اللہ ذوالجلال دے قرآن دا دوسرا مقام غور کر دے جانا، مال کے کائنات نے فرمایا والذین آمنوا
والذین آمنوا وعملوا الصالحات۔ اللہ ذوالجلال دے قرآن دا دوسرا مقام ایمان لیانا ہے۔ ایمان لیان تو بعد نیک اعمال کرنے نے، نیک اعمال کرنے نے اللہ ذوالجلال دے قرآن دا دوسرا مقام غور کر دے جانا ہے۔ مالک کائنات نے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد۔ مالک کائنات دے قرآن نے فرمایا قرآن مجید دے دوسرے مقام تے غور کر دے جانا ہے۔ ایتھے بھی اللہ ذوالجلال نے ایمان والیاں نو اور نیک عمل کرنے والیاں نو خوشخبری سنائی ہے۔ فرمایا جڑے لوگ ایمان لے کر کے آندے نے اور میں ایمان لیان تو بعد نیک عمل کر دے نے وآمنوا بما نزل علی محمد، اور اس چیز سے ایمان لے کر کے آندے نے، اس چیز سے ایمان لے کر کے آندے نے جیڑی اللہ ذوالجلال نے اپنے سونے محبوب تے نازل فرمائی ہے۔ وآمنوا بما نزل علی محمد وهو الحق من ربهم۔ اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو اللہ ذوالجلال دے قرآن تے غور فرما لینا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے کہ جڑے ایمان لیان تو بعد نیک اعمال کر دینے اور اللہ ذوالجلال نے جڑی چیز سونے محبوب تے نازل کیتی ہے اس حق اور سچ نو من دینے اوندے تے ایمان لے کر کے آندے نے۔ اللہ ذوالجلال نے خوشخبریاں سنائیاں۔ فرمایا اللہ ذوالجلال فرماندے نے کفر عنہم سیئاتہم۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے وچ اس عنوان دے حوالے دے نال قرآن مجید دیاں بے شمار آیتاں نے، صرف توجہ کرو۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا کفر عنہم سیئاتہم، میں اللہ ذوالجلال انہاں نیک اعمال کرن والیاں دے گناہاں نو معاف کر دیواں گا، گناہاں نو معاف کر دیواں گا، لیکن شرط وے کہ بندہ ایمان والا ہونا چاہیے، کامل ایمان والا، پہلے ایمان پھر نیک اعمال۔ اور میرے بھائیو دوسرا عمل جڑا کرن دی وجہ تو اللہ ذوالجلال ساڈے گناہاں نو معاف کر دے گا وہ ہے ایمان اور تقوی۔ ایتھے بھی ایمان لانا شرط ہے۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا، غور کر دے جانا۔ مالک کائنات نے فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْكِتَابِ آمَنُوا وَاتَّقَوْا وَلَوْ أَنَّ أَهْلَ الْكِتَابِ آمَنُوا وَاتَّقَوْا لَكَفَّرْنَا عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأَدْخَلْنَاهُمْ جَنَّاتِ النَّعِيمِ۔ اللہ ذوالجلال دے قرآن نے ایتھے بھی ایہو بات سمجھائی ہے کہ جیڑا بندہ ایمان لیان تو بعد اپنے دل دے وچ اللہ ذوالجلال دا تقوی رکھدا ہے، اپنے دل دے وچ اللہ ذوالجلال دا ڈر بٹھا لیندا ہے، قیامت دے دن دا ڈر بٹھا لیندا ہے، قبر دے عذاب دا ڈر بٹھا لیندا ہے، اور اللہ ذوالجلال دے سامنے قیامت والے دن کھڑا ہون دا ڈر اپنے دل دے اندر بٹھا لیندا ہے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ مالک کائنات دے قرآن تے غور فرما دے جانا۔ اللہ فرماندے نے وَيُكَفِّرُ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ، میں اللہ ذوالجلال اس میرے کو ڈرن والے اپنے دلوں دے اندر تقوی نو بٹھان والے بندیاں دے گناہ معاف کر دیواں گا۔ جن دے دل دے وچ ڈر آ گیا، تقوی آ گیا، اللہ ذوالجلال فرماندے نے وَيُكَفِّرُ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ،
اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو، اے دنیا دے اندر گناہ کرنے والو، اگر تسی ایمان لیان تو بعد اپنے دل دے وچ تقوی نو پیدا کر لو گے، اگر میرے ڈر نو پیدا کر لو گے، تو میں اللہ ذوالجلال تواڈے سارے دے گناہ معاف کر دیواں گا، تواڈے گناہ معاف کر دیواں گا۔ غور کرتے جانا، صرف گناہ معاف ہی نہیں کرنے بلکہ اللہ ذوالجلال فرماندے نے وَلَا أَدْخَلْنَاهُمْ جَنَّاتِ النَّعِيمِ، میں اللہ ذوالجلال تواڈے صرف گناہ ہی معاف نہیں کراں گا بلکہ تانوں نعمتاں والی جنت دے وچ داخل کر دیواں گا۔ وَلَا أَدْخَلْنَاهُمْ جَنَّاتِ النَّعِيمِ، نعمتاں والی جنت دے اندر داخل کر دیواں گا۔ اللہ اکبر کبیرہ۔ سامنے حضرات عرض کر رہے ہیں کہ بندہ ایمان والا ہووے تے پھر ان دے دل دے اندر تقوی ہووے، ایمان والا ہونا شرط ہے، اس تو بعد ان دے دل دے وچ اللہ ذوالجلال دا ڈر موجود ہووے، تے اگر غلطیاں ہو جان، گناہ ہو جان، اللہ ذوالجلال ساڈے گناہاں نو معاف کر دیں گے۔ قرآن مجید دا دوسرا مقام ایمان اور تقوی دے حوالے دے نال، قرآن مجید دے دوسرے مقام تے غور کر دے جانا ہے۔ مالک کائنات دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، فرمایا یا ایھا الذین آمنو، ایتھے بھی ایمان والیاں نو مخاطب کیتا ہے، یا ایھا الذین آمنو ان تتقوا اللہ، اے ایمان والیو اگر تسی اپنے دل دے وچ اللہ دا ڈر بٹھا لو گے، اپنے دلاں دے وچ تقوی نو پیدا کر لو گے، یجعل لکم فرقانا، اللہ ذوالجلال توانوں حق اور باطل دے درمیان فرق کرن دی صلاحیت نال نواز دیں گے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ اور مالک کائنات فرماندے نے وَيُكَفِّرُ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ، اگر ایمان لیاؤ گے، ایمان لیان تو بعد اپنے دل دے وچ تقوی نو پیدا کر لو گے، اللہ فرماندے نے اسی تانوں حق اور باطل دے درمیان فرق کرن دی صلاحیت دے دیواں گے۔ اور مالک کائنات فرماندے نے تواڈے گناہاں نو معاف کر دیواں گے، اور تیسرے نمبر تے تواڈیاں غلطیاں نو بخش دیواں گے، معاف کر دیواں گے۔ اللہ اکبر کبیرہ۔ کیوں؟ واللہ ذو الفضل العظیم، اللہ ذوالجلال تے ہے ہی بڑے فضل والا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ دو عمل، پہلا عمل ایمان اور عمل صالح، دوسرا عمل ایمان لیان تو بعد دل دے وچ اللہ ذوالجلال دا ڈر ہونا۔ اگر ساڈے اندر دلاں دے اندر تقوی ہوئے گا، مالک کائنات ساڈے گناہاں نو معاف کر دیں گے۔ اور تیسرا عمل میرے بھائیو، چند دنوں دی زندگی میں اکثر کہا کرنا لوگو گزر ہی جانی ہے، اسی اگر ایمان لے کر کے آئیے اللہ ذوالجلال تے اور ان دے نال دل دے اندر تقوی نو پیدا کر لئیے، اور سانو کرنا بھی چاہیے اللہ ذوالجلال تو علاوہ کسے ہور دا ڈر دل چ نہیں رکھنا چاہیے۔ کیوں؟ ساری کائنات دا مشکل کشا اکو اللہ ہے، ساری کائنات نو رزق عطا کرنے والی ایکو ہی ذات ہے۔ اس واسطے اگر دل دے اندر ڈر رکھنا ہے تو اس مالک دا رکھنا ہے۔ غور کر دے جانا انہاں آیتاں دی ترجمانی، اکو اللہ ساریاں دا مشکل کشا، قرآن کولوں پوچھ بندیاں، اکو اللہ ساریاں دا مشکل کشا، قرآن کولوں پوچھ بندیاں، ساری دنیا دا حاجت روا، قرآن کولوں پوچھ بندیاں، روزی سب نو کر داتا،
وچ بٹھانا ہے. چڑیاں جانوراں نو بھی اللہ خود پالدا ہے. چڑیاں جانوراں نو بھی اللہ خود پالدا ہے. کوئی بھی شریک نہیں اس دے کمال دا ہے. کوئی بھی شریک نہیں اس دے کمال دا ہے. روزی پتھراں چ دیندا جے پہنچا کون کندہ ڈر دل دے وچ بٹھانا ہے. روزی دیندا جے پتھراں پہنچا قرآن کولوں پوچھ بندیا اکو اللہ ساریاں دا مشکل کشا. قرآن کولوں پوچھ بندیا. سامنے حضرات عرض کر رہے ہیں کہ اگر ایمان لیان تو بعد نیک عمل کران گے, ایمان لیان تو بعد دلان دے اندر تقوی نو پیدا کر لوان گے, اللہ ذوالجلال ساڈیاں گناہ ساڈیاں غلطیاں ساڈیاں خطاواں نو معاف فرما دین گے. تیسرا عمل تیسرا کم جڑے کرن دے نال اندے کرن دی وجہ تو اللہ ذوالجلال ساڈے گناہ معاف فرما دین گے, وہ ہے سچی اور پکی توبہ کرنا. گناہ ہو جانا انسان ہر بندہ گناہ دا پتلا ہے, گنہگار ہے. گناہ ہو جانا بڑی بات نہیں, لیکن اندے تے اڑ جانا ڈٹ جانا یہ بہت بڑی بدقسمتی ہے. انسان اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے کہ اگر بندہ توبہ استغفار کر لے, پکی اور سچی توبہ کر لے, مالک کائنات اس بندے دے گناہاں نو معاف فرما دیندے نے. قرآن مجید تے غور کر دے جانا. اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے, فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ. اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو, یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا. اے ایمان والیو, اگر تواڈے وچوں جیڑا بندہ اللہ ذوالجلال دے سامنے آ کر کے توبہ کردا ہے تے پکی اور سچی توبہ کردا ہے, اللہ اکبر کبیرہ. قرآن مجید تے غور کر دے جانا ہے, جیڑا بندہ توبہ کردا ہے عسى ربکم ان یکفر عنکم السیئاتکم, قریب ہے کہ اللہ ذوالجلال اس بندے دے گناہاں نو معاف کر دے وے, اس بندے دے گناہاں نو معاف کر دے وے. اللہ اکبر کبیرہ. ان یکفر عنکم السیئاتکم ولندخلکم جنات. اللہ ذوالجلال اس بندے دے گناہاں نو معاف کر کے اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیون گے. وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ. اللہ ذوالجلال اس بندے نو گناہ معاف کرن دے نال نال جنت دا داخلہ عطا کر دیون گے. اللہ اکبر کبیرہ. سامنے حضرات کی عمل ہے, کی کام کرنا ہے, توبہ کرنی ہے, پکی اور سچی توبہ کرنی ہے. توبہ کرنی ہے اللہ ذوالجلال دے کولوں, پکی توبہ کرنی ہے کہ اے اللہ پہلے گناہ ہو گئے تے اج تو بعد گناہ نہیں کراں گا. اگر تو صدقے دل دے نال خالص نیت دے نال اگر تو توبہ کر لو میں اللہ ذوالجلال تیرے گناہاں نو معاف کر دے گا, تیرے گناہاں نو معاف کر دے گا. اور قرآن مجید دا دوسرا مقام توبہ دے حوالے دے نال مالک کائنات دے قرآن تے غور فرماندے جانا. فرمایا الا من تاب وآمن وعمل عملا صالحا.
جس بندے نے توبہ کر لئی گناہ ہو گیا گناہ تو بعد توبہ کر لئی الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ اللہ ذوالجلال فرماندے نے جس بندے نے توبہ کیتی تے پکی اور سچی توبہ کیتی ہے اللہ ذوالجلال اس بندے دے گناہاں نو معاف فرما دیں گے۔ اللہ اکبر کبیرہ وکان اللہ غفور الرحیم۔ کیوں؟ اللہ ذوالجلال تے ہے ہی بخشنے والا رحم کرنے والا ہے۔ انسان تو کوئی معافی دا منہ بنا دے صحیح، گناہ ہو جانا بڑی بات نہیں ہے، لیکن گناہ کرن تو بعد اندے تے ڈٹ جانا بہت بڑی بدقسمتی ہے۔ اگر گناہ ہو جائے تے اللہ ذوالجلال دے سامنے آ کر کے توبہ کریا کر، معافیاں منگیا کر، معافیاں منگیں گا تے اللہ ذوالجلال تیرے گناہاں نو معاف کر دیں گے، گناہاں نو معاف کر دیں گے۔ اور حدیث قدسی ہے اللہ ذوالجلال بندے نو مخاطب کر کے کہندے نے کہ اے ابن آدم تو میرے کولوں جنی بھی امید رکھنا ہے، تو جس ٹائم بھی مینوں بلاویں، جنی بار بھی بلاویں، انسان تیریاں جنیاں بھی غلطیاں ہون میں معاف کر دیواں، میں اللہ نو کوئی پرواہ نہیں، مینوں کوئی پوچھن والا نہیں۔ اور اللہ فرماندے نے اے ابن آدم اگر آسمان تک تیرے گناہ پہنچ جان، لو بالغت الذنوب، اگر تیرے گناہ پہنچ جان اناد السمائی آسمان تک، پھر بھی تو میرے کولوں معافی منگے میں تینوں معاف کر دیواں، مینوں کوئی پرواہ نہیں ہے۔ اور اگلی بات غور کرنا، اللہ فرماندے نے اے ابن آدم اگر تو اپنے گناہاں دے نال اس زمین نو پر دے میں، زمین گناہاں دے نال پر جاوے، تو پھر بھی میرے کولوں آ کے معافی منگے میں تینوں معاف کر دیواں گا، لیکن شرط وے کہ انہاں دے وچ شرک دی ملاوٹ نہ ہوئے، شرک دی ملاوٹ نہ ہوئے۔ اگر زمین بھرے گناہ لے آویں، زمین بھر کے لے آویں، میں اللہ ذوالجلال تیرے سارے گناہاں نو معاف کر دیواں گا۔ میرے بھائیو ضرورت صرف اس بات دیئے کہ ساڈے کولوں غلطیاں ہو جان، اسی اس مالک نو کدی بھلائیے نہ، اس مالک دے سامنے آ کر کے توبہ استغفار کریے، اس مالک دے سامنے آ کر کے اس بات نو رکھیے کہ معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، گل پسند تینوں ڈھیر اللہ سونیا، گل پسند تینوں کیڑی گل ہے؟ اللہ ذوالجلال دے سامنے آ کر کے اپنے گناہاں دیاں معافیاں منگنیاں، توبہ کرنی۔ اللہ اکبر کبیرہ ہے۔ چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں، اے اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں، آندے آندے ہو گئی مینوں دیر اللہ سونیا، آندے آندے ہو گئی مینوں دیر اللہ سونیا، معافیاں دے کلم اج پھر اللہ سونیا۔ سامنے حضرات میں عرض کر رہے ہیں جڑا بندہ اللہ ذوالجلال دے کولوں توبہ کردا ہے مالک کائنات اس بندے دے گناہ بھی معاف کر دیندے نے، بلکہ جڑے انہیں نیک اعمال کیتے نے انہاں دی وجہ تو انہوں جنت دا داخلہ بھی عطا کر دیں گے۔ چوتھا کم
چوتھا عمل جڑا کرن دی وجہ تو اللہ ذوالجلال انسان دے گناہ معاف کر دیندے نے، مومن بندے دے گناہ معاف کر دیندے نے، وہ ہے وضو کرنا۔ پہلے بھی تسی سن چکے ہو وضو دے مسائل۔ وضو کرنا، جیڑا بندہ وضو کردا ہے اچھے طریقے دے نال، محبوب کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے من توضع فاحسن الوضوء خرجت خطاياه، جڑا بندہ وضو کردا ہے اچھے طریقے نال، جلدی جلدی نہیں، بڑے اطمینان دے نال مکمل وضو کردا ہے، محبوب کائنات نے اپنی نبوت والی زبان چ فرمایا خرجت خطاياه من جسدی، اللہ ذوالجلال اندے جسم دے سارے گناہ معاف کر دیندے نے، اندے جسم دے سارے گناہ معاف کر دیندے نے، ایتھوں تک کہ جڑے اندے ناخنا دے تھلے گناہ نے اللہ تعالیٰ اے بھی گناہ اینا بھی گناہ نہیں رہن دیندے، حتی تخرج من تحت اظفاری، جڑے اندے ناخنا دے تھلے گناہ نے اللہ انہاں نو بھی معاف کر دیندے نے۔ اور سامنے حضرات میں عرض کر رہی ہوں کہ ایسے اعمال چھوٹے چھوٹے عمل نے لیکن درجات بڑے نے، چھوٹے چھوٹے عمل نے، اللہ ذوالجلال انہاں دے نال گناہاں نو معاف کر دے گا۔ انسان جدوں گناہ معاف ہو گئے تے مال کے کائنات سانو جنت دا داخلہ عطا کر دے گا۔ اور پنجواں کام اے کہ مسجد کی طرف چل کے جانا، مسجد کی طرف چل کے جانا، جننے قدم زیادہ چل کے جائیں گا ایک ایک قدم تے اللہ ذوالجلال تینوں نیکیاں عطا کر دے گا۔ غور کر دے جانا، صحیح مسلم دی حدیث ہے، میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے من تطہر فی بیتہ ثم مشى الى بیت من بیوت اللہ، آقا فرماندے نے جیڑا بندہ وضو کردا ہے، وضو کرن تو بعد گھروں وضو کردا ہے، گھر نے مکمل وضو کیتا ہے، اطمینان دے نال مکمل وضو کیتا ہے، وضو کرن تو بعد وہ اللہ دے گھراں دے وچوں کسے گھر دی طرف چلدا ہے، مسجد دی طرف چلنا شروع کر دیندا ہے، اللہ اکبر کبیرہ ہے، آقا فرماندے نے اللہ ذوالجلال اس بندے دے گناہ معاف کر دیندے نے بشرط کہ اس بندے دی نیت نماز پڑھن دی ہووے، اس بندے دا ارادہ اے ہووے لیقضی فریضۃ من فرائض اللہ، اللہ ذوالجلال دے جڑے کم فرض کیتے نے یعنی فرض نماز پڑھن دے ارادے دے نال مسجد دی طرف آ رہا ہووے، اللہ اکبر کبیرہ ہے، اللہ ذوالجلال ان دے دوواں قدماں دے بدلے گناہ معاف کر دیندے نے۔ محبوب فرمان نے ایک قدم چکدا ہے اللہ گناہ معاف کر دیندے نے، دوسرا قدم چکدا ہے اللہ ان دے درجے بلند کر دیندے نے۔ ایک قدم چکیا گناہ معاف ہو گیا، دوسرا قدم چکدا ہے اللہ ذوالجلال ان دے درجے بلند کر دیندے نے۔ اللہ اکبر کبیرہ، اس واسطے میرے بھائیو جیڑا وضو کرنا اور مسجد کی طرف چل کے آنا اللہ ذوالجلال ساڈے گناہاں دی بخشش دا ذریعہ بنا دیندے نے۔ مکمل وضو کرنا اور مسجد کی طرف چل کے آنا ساڈے گناہاں دی بخشش دا ذریعہ بن جائے گا۔ میرے بھائیو چھٹا کام وے، چھواں کام جیڑا کرن دے نال اللہ ذوالجلال ساڈے گناہاں نو معاف کر دیندے نے، ساڈے گناہاں دے واسطے کفارہ بنا دیں گے۔ غور کر دے جانا، صحیح مسلم دی حدیث نمبر 233، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے الصلوات الخمس والجمعۃ الی الجمعہ ورمضان الی رمضان مکفرات لما بینہن اذا، وہ
وجتنی باطل کبائر، اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو، سونے محبوب نے اپنی نبوت والی زبان جو فرمایا ہے، آقا فرماندے نے الصلوات الخمس، 5 نمازاں جڑا بندہ ادا کر لیندا ہے، 5 نمازاں پڑھ لیندا ہے، والجمعۃ الی الجمعہ، اور جمعہ دی باقاعدگی کردا ہے، جمعہ نو پابندی دے نال ادا کردا ہے نا، ورمضان الی رمضان، رمضان المبارک دے روزے رکھدا ہے، آقا فرماندے نے اس بندے دے اللہ ذوالجلال گناہاں نو معاف کر دین گے، اس بندے دے گناہاں نو معاف کر دیں گے۔ بندے نے ظہر دی نماز ادا کیتی ہے اور عصر تک جڑے درمیان دے وچ اون دے کولوں چھوٹیاں موٹیاں غلطیاں ہو گئیاں ہیں، صغیرہ گناہ ہو گئے، عصر دی نماز ادا کرے گا، اللہ ذوالجلال اون دے گناہاں نو معاف کر دے گا۔ اون دی نماز پڑھن دی وجہ تو اے جڑے ظہر تو عصر دے درمیان دے وچ اون دے کولوں چھوٹیاں غلطیاں ہو گئیاں ہیں، اللہ ذوالجلال اس نماز پڑھن دی وجہ تو ان دیاں غلطیاں دا کفارہ بنا دیں گے۔ اللہ اکبر کبیرہ۔ اور حضرت انس بن مالک، صحیح بخاری دی حدیث، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ جاء رجل فقال یا رسول اللہ، حضرت انس بن مالک اس حدیث دے راوی نے بیان کر دینے محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک آدمی آیا ہے، آکے کہندا ہے اللہ دے پاک نبی جی انی اصبت حدن فاقمہ علیہ، اے سونے محبوب جی، اے اللہ دے پاک نبی جی میرے کولوں گناہ ہو گئے نے، میرے کولوں ایک ایسا گناہ ہویا جن دے میرے تے حد لگ دیئے، سونے محبوب جی میرے تے حد نو قائم کر کے مینوں اس گناہ تو پاک کر دے وہ۔ اللہ اکبر کبیرہ ہے۔ اجے سونے محبوب نے اون دی بات دا جواب نہیں دیتا ہے، اون دے اس سوال دا جواب نہیں دیتا ہے، فحضرت الصلاۃ، نماز دا ٹائم ہو گیا ہے، نماز دا ٹائم ہو گیا ہے، محبوب کائنات نے نماز پڑھی ہے، اس صحابی نے بھی نال نماز پڑھی ہے، اس نماز تو فارغ ہویا ہے، وہ بندہ نے پھر وہی سوال کیتا ہے، وہی بات سونے محبوب نے کہی ہے کہ اللہ دے پاک نبی جی میرے کولوں گناہ ہویا تے مینوں پاک کر دے وہ۔ سونے محبوب فرماندے نے اولم صلیت معنا، اے میرے کولوں سوال کرنے والے، اے میرے کولوں آنے والے، مینوں اے تے دس کیا تو میرے نال نماز نہیں پڑھی؟ وہ بندہ کہندا ہے کہ اللہ دے پاک نبی جی میں تے نماز تے پڑھی ہے نا ہے۔ آقا فرماندے نے اگر تو نماز پڑھ لیے پھر یاد رکھ لے قد غفر اللہ، قد غفر اللہ لک ذنبک، اللہ ذوالجلال نے نماز پڑھن دی وجہ تو تیرا گناہ معاف کر دیتا ہے، اللہ ذوالجلال نے نماز پڑھن دی وجہ تو اے تیرا گناہ معاف کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ 6واں کام نمازاں پڑھو، جمعہ دی پابندی کرو، رمضان المبارک دے روزے رکھو، انہاں دے درمیان دے وچ جیڑیاں چھوٹیاں موٹیاں غلطیاں ہو جان گیاں مالک کائنات سانو معاف کر دے گا۔ اور 7واں کام، چھوٹے چھوٹے کام نے، اذان اسی سارے ہی سننے ہاں، اذان سننے ہاں، توجہ کریا جے اجر کنا ہے۔ محبوب کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ مؤذن نو سندا ہے، مؤذن نو سندا ہے، ان دے سنن تو بعد ایک کلمات پڑھدا ہے، کیڑے کلمات نے غور کرتے جانا؟ امام کائنات رؤوف الرحیم نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے مؤذن و سنن تو بعد جیڑا بندہ کلمات کہندا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ
واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ آقا فرماندے نے جیڑا بندہ مؤذن سنن تو بعد اے دعا پڑھ لیندا ہے، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ، رضیت باللہ ربًا وبمحمد رسولا وبالاسلام دینا۔ آقا فرماندے نے مؤذن سنن تو بعد جیڑا بندہ یہ دعا پڑھ لیندا ہے، جیڑا بندہ یہ کلمات کہہ لیندا ہے، اللہ ذوالجلال اس بندے دے سارے گناہ معاف کر دیندے نے۔ چھوٹی جی دعا ہے، اذان نو توجہ دے نال سنو اور اس تو بعد اس دعا نو پڑھ لو، میرے بھائیو مالک کائنات ساڈے سارے دے گناہ معاف کر دین گے۔ اور 8واں کم بڑے اختصار دے نال صرف اشارہ تن بات کر رہے ہیں، جیڑا بندہ حج ادا کردا ہے، کی کردا ہے؟ حج کردا ہے، اللہ ذوالجلال دے گھر دی زیارت کردا ہے اور اس حج دے دوران کوئی بےہودگی والا کام نہیں کردا، اللہ ذوالجلال دی نافرمانی نہیں کردا۔ محبوب کائنات فرماندے نے وہ بندہ گناہاں تو انج پاک ہو جاندا ہے جویں اج ہی ماں دے پیٹ چوں باہر آیا ہے، جویں اج ہی پیدا ہویا ہے۔ اللہ ذوالجلال حج کرن دی وجہ تو اس بندے دے سارے گناہ معاف کر دیندے نے۔ اسی طرح جڑا بندہ عمرہ ادا کردا ہے، یہ جڑا عمرہ ہے یہ گناہاں دا کفارہ بن جاندا ہے۔ وہ سونی جگہ اللہ ذوالجلال دا سونا کر دعا کرو اللہ سانو ساریاں نو اتھوں دی حاضری نصیب فرما دے۔ اللہ لے چل دھرتی پاک ولے جتھے تلیاں نے لگیاں یار دیاں، اللہ لے چل دھرتی پاک ولے جتھے تلیاں نے لگیاں یار دیاں، ویکھاں رج رج سونیاں گلیاں نو آساں پوریاں ہون پیار دیاں۔ اللہ اکبر کبیرہ، دعاواں کریا کر، التجاواں کریا کر، ویکھاں رج رج شہر مدینے نو جنہاں چومیا اے سونے دے سینے نو، ویکھاں رج رج شہر مدینے نو، ویکھاں رج رج شہر مدینے نو، اللہ ویکھاں رج رج شہر مدینے نو، دل کردا جاواں مدینے نو، دلوں کڈ کے بغض تے کینے نو، ویکھاں روزاں تے ٹھنڈ پوے سینے نو، ویکھاں روزاں تے ٹھنڈ پوے سینے نو، معاف ہون خطاواں گنہگار دیاں، اللہ لے چل دھرتی پاک ولے جتھے تلیاں نے لگیاں یار دیاں، اور ویکھاں مڑ مڑ سونیاں گلیاں نو، اللہ ویکھاں مڑ مڑ سونیاں گلیاں نو، جنہ چومیا اے سونے دیاں تلیاں نو، اونا جنت دے سنگ رلیاں نو، او تے کلیاں ہیں گلزار دیاں، اللہ لے چل دھرتی پاک ولے جتھے تلیاں نے لگیاں یار دیاں۔ میرے بھائیو
اللہ ذوالجلال دے کولوں دعا ہے کہ مالک کائنات سانو زیادہ تو زیادہ نیک اعمال کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اپنے دل دے وچ تقوی نو پیدا فرمائے۔ اللہ آپ دے کولو ڈرن دی توفیق عطا فرمائے۔ اللہ گناہ چھڈن دی توفیق عطا فرمائے۔ اللہ جب تک زندہ رکھے، اسلام تے زندہ رکھے، جدوں موت آئے آخری ٹائم زبان تے کلمہ جاری کر دے۔ آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔